الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك يسارعون في الخيرات اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص لائق اور زیبا ہے جڑا اللہ ساری کائنات دا خالق و مالک داتا و دستگیر غوث اعظم مشکل کشا حاجت روا ہے درود و سلام پیغمبر بے مثال آقا دو جہان سرور کائنات امام الانبیاء امام الہدا امام الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دے واسطے خاص معزز سامعین عزیز وقار زندگی ہوں بندے دی سوہنی اور خوبصورت ہے جڑے بندے دے اندر نیکیاں موجود ہیں اور آخرت بھی ہوں بندے دی کامیاب اور سوہنی بننی ہے جڑا بندہ اپنی عارضی اور مختصر زندگی دے اندر نیک اعمال کرے اور نیکیاں کرے
اور قبر دے اندر بھی ہوں بندے کامیاب ہونے جڑے بندے دے نامہ اعمال وچ نیکیاں موجود ہو سن، اور اللہ تعالیٰ دی عدالت وچ میدان محشر وچ قیامت علی دمہار بھی ہوں بندے کامیاب ہونے جڑے بندے دے پلے چ نیکیاں موجود ہو سن اور نیک اعمال موجود ہو سن۔ اللہ فرمیندے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ سورۃ زلزال دے اندر 30 سپارے چ اللہ نے فرمایا کہ جڑا بندہ دنیا دے اوتے کئی بندے نے چھوٹی جہی نیکی کیتی ہو سی نا، کل قیامت علی دی بہار اپنی چھوٹی جہی نیکی کو بھی دیکھ گن سی۔ اگر کئی بندے میں اللہ دی زمین دے اوتے کوئی چھوٹا جہا گناہ بھی کیتا ہو سی، کل قیامت علی دی بہار میں اللہ دی عدالت وچ اپنی چھوٹے جہے گناہ کو بھی دیکھ گن سی۔ یعنی کہ اللہ تعالیٰ دی عدالت وچ میدان محشر وچ اگر کام آوڑن تا نیک اعمال کام آوڑن۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی پیاری بیٹی اور آخری بیٹی اور سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کو ایک نمہار اللہ دے پیغمبر نے سڈے، تواڈی توجہ میڈو دیکھو میڈو وال تو کو گال سمجھا سی۔ اللہ دے پیغمبر نے اپنی پیاری بیٹی آخری بیٹی اور چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کو ایک نمہار سڈے، سد کر کے اللہ دے پاک پیغمبر نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کو ایک گال آکھی ہے۔ آپ نے فرمایا یا فاطمہ، اے میری پیاری بیٹی فاطمہ، اعملی دنیا دے اوتے نیک عمل کر، لا اغنی عنک من اللہ شیئا۔ اے میری پیاری بیٹی فاطمہ، مت تیرے دل دماغ دے وچ اے گال ہوئے کہ میرا بابا ساری کائنات دا سردار ہے، میرا بابا ساری کائنات دا امام تے ساری کائنات دا پیغمبر ہے۔ اللہ نے میرے بابے کو ساری کائنات دا امام بنا کے، ساری کائنات دا پیغمبر بنا کے اللہ نے دنیا دے اوتے مبعوث کیتے۔ اے میری پیاری بیٹی فاطمہ، میں ساری کائنات دا سردار ضرور ہاں، میں ساری کائنات دا امام تے ساری کائنات دا پیغمبر تے ساری کائنات دا رہبر تے رہنما ضرور ہاں۔ اے میری پیاری بیٹی فاطمہ، دنیا دے اوتے نیک عمل کر، لا اغنی عنک من اللہ شیئا، قیامت علی دی مہار میں تیرا بابا تیرے کام کوئی نہ آساں۔ اے کون آدھے پن جڑے ساری کائنات دے سردار ہیں تے کے کو آدھے پن اپنی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا کو، اور دھی بھی کون ہے جیڑی دھی اور جیڑی بیٹی دے بارے اللہ دے پاک پیغمبر نے اپنی زبان نبوت تو اعلان کیتے کہ انا بضعۃ منی، اے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، جن دے بارے اللہ دے پاک پیغمبر نے فرمائے کہ جڑے بندے نے میری دھی فاطمہ کو تکلیف دیتی ہے سمجھو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تکلیف پہنچائی ہے۔ اللہ دے پیغمبر نے تے کون فاطمہ ہے جن دے بارے اللہ نے اے دنیا دے ہوتے اپنے پیغمبر کو آکھ دیتے کہ فاطمہ جنتی عورتیں دی سردار ہے، لیکن اللہ دے پاک پیغمبر اون بیٹی فاطمہ کو آدھے پین اے میری بیٹی فاطمہ کیڑی جیڑی جنتی عورتیں دی سردار ہے، او کو آدھے پین میری پیاری بیٹی فاطمہ دنیا دے ہوتے نیک عمل کر، لا اغنی عنک من اللہ شیئا، قیامت علی دی مہار میں تیرا بابا تیرے کام کوئی نہ آسان۔ اللہ دی عدالت اے کوئی کہیں دی سفارش کم نہیں آونی، اللہ دی عدالت ابا کم کوئی نہ آسی، اللہ دی عدالت اما کم کوئی نہ آسی، اللہ دی عدالت اے سکا بھرا اے ماں جایا بھرا کم کوئی نہ آسی۔ اللہ دا قرآن ہے، اللہ دے یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی، اللہ دے اے سکے بھرا اے ماں جایا بھرا
اے قیامت علی ڈمہار اللہ دی عدالت اے بھیرا کے لکدا ودا سی تے بھجدا ودا سی کہ کتھیں میرا بھیرا میرے کے کوئی نیکی نہ مانگنے اللہ دے قیامت علی ڈمہار سکا بھیرا توڑے کام کوئی نہ آسی اے ابا توڑے کام کوئی نہ آسی اما توڑے کام توڑے کوئی نہ آسی اے بھین توڑے کام کوئی نہ آسی اے دنیا کائنات دا کوئی رشتہ یار سجن بیلی دنیا کائنات دے مربع تے دنیا کائنات دے زمینہ اللہ دے توڑے کام نہیں آونا دنیا کل قیامت علی ڈمہار اللہ دی عدالت چ کام آونے تا کیا کام آونے نیک اعمال کام آونے اے دنیا دار العمل ہے اللہ دے اللہ جی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ دے زندگی اور موت دی تخلیق کیتی ہے یا اللہ کیوں کیتی ہے اللہ دے تاکہ ساکو پتہ چلے کہ نیک عمل کون کریں دے اچھے عمل کون کریں دے اے تو آکو زندگی میں اللہ نے عطا کیتی ہے تاکہ تساں دنیا دے اتر رہ کے کیا کرو نیک عمل کرو اور سورۃ العصر دے وچ اللہ نے یہ مسئلہ سمجھا ہے دنیا کائنات دے لوگاں کو اللہ دے والعصر ان الانسان لفی خسر اے جڑا انسان ہے اے ابن آدم اللہ دے گھاٹے چھے خسارے چھے مگر کامیاب کون ہے الا الذین آمنوا وعملوا الصالحات جڑا بندہ ایمان گھرنا میں اور نیک اور صالح عمل کرے اچھے عمل کرے اے بندہ کامیاب ہے دنیا کائنات دے مربیاں لے کوٹھیاں لے بنگلیاں لے زمینیاں لے جائیدادیاں لے کامیاب نہیں اللہ دی عدالت وچ او بندہ کامیاب ہے جو کون جڑا اچھے عمل کرے تے نیک صالح عمل کرے ساری مرضی کہ اساں ساری زندگی ہوٹلیں تے اتے گزار دو ساری مرضی کہ اساں ساری زندگی دکانیں دے پھٹے آباد کریں دے گزار دوں تے نیک صالح عمال نہ کروں اللہ دے میں اللہ دی عدالت وچ میں دیکھنے تا تواڈے اعمال دیکھنے تواڈے نیکیاں دیکھنے اور اللہ دے سارے پیغمبر نبی بھی ہن تا او بھی نیکی دی ہر کام وچ جلدی کریں دے او نیکی دی ہر کام وچ اگو اگو ہوندے ہیں سارے نبی کیوں نہ ہن او بھی نیکی کریں دے نیکی دی ہر کام وچ جلدی کریں دے نیکی دی ہر کام وچ اگو تے ہوندے ہیں اللہ نے قرآن وچ اپنے نبیوں دا تذکرہ کیتے سورت دا نام سورت انبیاء 17واں سپارہ ہے اللہ نے نبیوں دی ایک صفت بیان کیتی ہے اللہ فرمائے دے بھامے سارے پیغمبر بھی کیوں نہ بھامے سارے نبی بھی کیوں نہ بھامے سارے رسول بھی کیوں نہ اللہ دے او بھی نیکی دے ہر کام میں چگوں اگوں دیاں او بھی نیکی دے ہر کام میں جلدی کریں دیاں تے نیکی دے ہر کام میں سبقت کریں دیاں اللہ کریم نے قرآن کریم دے اندر اپنے پیغمبر دی اپنے نبیوں دی صفت بیان کیتی ہے تے اپنے رسولیں دی ایک خوبی بیان کیتی ہے اللہ دے انہم کانوا یسارعون فی الخیرات اللہ دے سارے پیغمبر بھی بھامے کیوں نان سارے نبی بھی بھامے کیوں نان اللہ دے او مینے کی دے ہر کم میں چگوں اگوں دیاں او مینے کی دے ہر کم میں جلدی کریں دیاں تے سبقت کریں دیاں اللہ فرمے دے دنیا کائنات دے اتے رہن والے لوگوں میں اللہ دی زمین دے اتے رہن والے لوگوں اللہ دے تو اگوں میں اللہ کریم دی نصیحت ہے اللہ دے تو سامی نیکی دے ہر کام میں جلدی کیتی کرو تو سامی نیکی دے ہر کام میں سبقت کیتی کرو جی میں سارے پیغمبر نیکی دے ہر کام میں جلدی کریں دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ آکھو صلی اللہ علیہ وسلم سمجھن دی پہ یا کوئی نہ اللہ کرے سیاسی اللہ تعالیٰ دے پاک ہون مثال دینا پیاں تو کو دلیل دے کے سمجھنا پیاں ایک قرآن چڑی تھی ہم تے ایک حدیث ہی جڑے نہ پیاں کہ نبی بھی ہن او بھی نیکی دے ہر کام میں جلدی کریں دیاں نیکی دے ہر کام میں چگوں اگوں دیاں اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ انشاءاللہ اول حوالے دا ذمہ دار بھی مائیاں لیکن تساں یاد کرنے ایک ایک گال ذہن سے بلہمنی ہے انشاءاللہ اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے
اپنے صحابہ کرام کو ایک نمہار عصر دی نماز پڑھائی ہے تے دیگر دی نماز پڑھائی ہے۔ عصر دی نماز پڑھاون دے بعد دیگر دی نماز پڑھاون دے بعد سلام پھیرن دے بعد اللہ دے پاک پیغمبر اپنے میں مصلی امامت دے اتے میں جلدی دے نال اٹھن۔ اللہ دے پاک پیغمبر اپنے مصلی دے اتے نہیں بیٹھے، نماز پڑھاون دے بعد سلام پھیرن دے بعد میں جلدی دے نال اپنے مصلی امامت دے اتے اٹھی کے اللہ دے پاک پیغمبر صحابہ کرام جا گردنہ سیٹ دے کریں دے ہوئے میں تیز قدم چلین۔ اللہ دے پاک نبی نے آپ میں اپنی بیوی دے کہیں بیوی دے حجرے دے اندر لگے گئن تے گھارے چ لگے گئن۔ اے صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دی جلد بازی دے دے بیٹھن تے اللہ دے پاک پیغمبر دی جلد بازی دے کے صحابہ کرام بڑے پریشان تے حیران ہو گئن۔ اللہ دے پاک پیغمبر جلدی کیڑی وجہ کے پہ کریں دن؟ آج تئیں اللہ دے پاک پیغمبر نے ایو جائیں جلدی نہیں کی تھی جڑی آج جلدی پہ کریں دن۔ اللہ دے پاک پیغمبر تھوڑی دیر دے بعد اپنے صحابہ کرام دے اندر آئین۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے اے میرے صحابہ کرام دی جماعت، تُسا میری جلد بازی دے کے بڑے پریشان تے حیران تے بیٹھے ہو۔ جی اللہ دے نبی اسا توڑی جلد بازی دے کے بڑے پریشان تے حیران تے بیٹھے ہیں۔ اللہ دے نبی جلدی دی وجہ کیا ہے؟ اللہ دے نبی ذرا اپنی جلد بازی دی وجہ بھی تا بیان کرو۔ اللہ دے پاک پیغمبر نے جڑا جواب دیتے وہ بھی جواب جا اپنے پلے پا کے منو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ ساڑے گھر دے وچ ایک سونے دا ڈھیلا پیا ہویا جڑا غریبیں دے اندر تقسیم کرنا ہا۔ جڑے ویلے میں نماز پڑھ دا پیامی، نماز پڑھ دے میں کو خیال آ گئے کہ تھیں شام نہ تھی منجے تے شام تھی من کے پہلے اے سونے دا ڈھیلا ساڑے گھر ج پیا رہے منجے تے میں کو موت آ منجے۔ میرا اللہ میرے کے پوچھ گنے، میرا اللہ میرے کے سوال کر گنے اے میرا پیغمبر توڑے گھر دے وچ سونا پیا ہویا، فلاں غریب دے گھر ج شام دے پکاون دی کوئی شے کوئی نہ آئی، فلاں غریب دے گھر ج شام دا راشن موجود کوئی نہ۔ میرا پیغمبر توڑے گھر ج سونا پیا ہویا تو سا تقسیم کیوں نہ کیتا ہا؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے میں ہی وجہ کے جلدی دے نال اٹھیا تے اپنے گھر ج گیا ان سونے کو تقسیم کرن دا حکم دیتے۔ میرا دعویٰ ثابت سچ تھے کہ نہیں تھیا؟ نبی نے کی دے ہر کام میں جلدی کریں دیا، آکھے نہ چلو ہون آج نہیں سے وڑے دے کل میں ڈاڑے سوں نا جلے یاد ہے فوراں اٹھی دے گئن مسلح دے ہوتے نہیں بیٹھے وال مسلح دے ہوتے باہر دی پتہ ہے فضیلت کیا ہے؟ ساکو تائیں مسئلے دا بھی پتہ کہیں نہیں، اے بھی مسئلہ جی یاد کر کے ونجو۔ آپ نے فرمائے جڑا بندہ فرض نماز دے بعد اپنی جان نماز دے ہوتے بیٹھا رہاں دے اپنی نماز علی جا دے ہوتے کہیں دے نال علیندہ نہیں، بٹا نہیں لیندہ، گپ شپ نہیں لیندہ، جب تک اندہ وضو بھی برقرار رہے ونجے کہیں دے نال گال بھی نہ کرے، اللہ دے ملائکت فرشتے این بندے واسطے دعاواں کریں دن، کیا کریں دن؟ آدن اللہم اغفر لہو، اللہم ارحمہو، اللہ این بندے کو معاف فرما، اللہ این دے ہوتے رحم فرما۔ اے جدی فضیلت ہے صرف فرض نماز پڑھن دے بعد اپنی جا دے ہوتے بہن دیتے۔ ساکو تا دنیا داری دی بہت جلتی ہوندی ہے، ساڑی تا دکان چلاون واسطے ساکو بہت زیادہ جلدی ہوندی ہے، سلام یا تا پھردہ نہیں تے اساں پہلے ایک گیٹ بھی کراس چھیتی میں دے ہوئے تے مول صاحب کہیں غلطی نال ہوندے کہ تلاوت کچھ لمبی تھی ونجے تے نماز لمبی تھی ونجے تے والا سادے مول صاحب اے جڑی تھائیں آج نماز جلدی تے لمبی کیتی ہے والا ساکو مسیح تے چنہ دیکھ سے والا سا مسجد جناسوں اسا اپنی دکانداری تے کاروبار چھوڑ کے اندے تو والا تلاوتاں یار سور شروع کرنے دیں اے سوریاں سارے سنا ہوئے ہیں ساکو کیونکہ نیکی ضرورت ہی کوئی نہیں ایمیں ہے یا کوئی نہ ساکو نیکی دی ضرورت ہوئے ہاں تے اساں ایمیں کروں ہاں اے فتوے مولی دے ہوتے کروں ہاں اوکو ذلیل کروں ہاں مسجد دی انتظامیہ دے ہوتے فتوے لوں ہاں ساکو تا نیکی دی اے تا ہوں ویلے قدر تھی سی قیامت علی ڈمہار جڑے ویلے ایک نیکی کام ماسی ہیں بھرا جلے کام کوئی نہ سی ابا جلے کام کوئی نہ سی اما جلے کام کوئی نہ سی اے تا نیکی دی ہوں ویلے قدر تھی ونی ہے
آج تو ساکو پتہ ہی کوئی نہیں دنیا دی لذت اے دنیا دی مٹھاس ساکو اللہ دے نیڑے نہیں آوانے دی، اللہ دے قریب نہیں آوانے دی، اللہ دے گھر دو نہیں آوانے دی. یہ تو قیامت علی ڈبھار پتہ لگنے ہی وجہ کہ آج میں طالب علم دا درد دل نہ لیو پیغام ہے دنیا داری کے زیادہ اللہ دے نیڑے تھی وہ نیک عمال کرو. اللہ دی قسم چاہ کیا دا روزانہ اے نہیں ہے پتہ نہیں ایک دو جنازے روزانہ اعلان کھڑے تھے انہوں نے فلاں بندہ ول اے ہون جڑا اموات تھی نہ پین جڑے بندے مردے پین اسا نہیں ڈیٹھا کہ کوئی بندہ بیمار ہاتھ مر گئے ٹھیک ٹھاک ودہا شام کو ستے ہارٹ اٹیک تھے سویرے اعلان کھڑا تھی نہ بندہ مر گئے ٹھیک ودہا سویرے اعلان تھے نہ ہارٹ اٹیک تھے ایمیں روح قبض سی گئی ہے بندہ مر گئے. اے زندگی ہے ساری اے موت آمن کے پہلے کیا کرنا چاہیے نیک عمال کرنے چاہیے. تے آج دا پیغام ہی ہوئے اے دنیا دار العمل ہے. کیا ہے دنیا دار العمل ہے، عمل دا گھر ہے. عمل کرو، عمل سے بنتی ہے زندگی، جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں ہے، نہ نوری ہے نہ ناری ہے. علامہ اقبال ہے کیا ہاں اے جڑا ساڈا خاکی یعنی کہ جڑا ساڈا جسم ہے اے نہ جنتی ہے نہ جہنمی ہے. اے ساری مرضی ہے کہ اساں کو نیک عمل کر کے اچھے عمل کر کے کو جنتی بناؤ یا برے عمل کر کے بد عمل کر کے کو جہنمی بناؤ. اے ساری مرضی ہے. کیا کرنا چاہیے نیک عمال کرنے چاہیے. اللہ دے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ دے اسا زندگی تے موت کو بنائے سے اللہ دے اسا چیک کروں تاکہ تواڈے جو کون ہے جڑا بندہ نیک عمل کرے. اللہ دے تو اگوں اکھیاں تھا کیتے میں تاکہ تساں دنیا دے اتر رہ کے نیک عمل کرو. اللہ دے تو اگوں زبان عطا کیتی میں اللہ دے زبان دیون دا مقصد ہی ہوئے تاکہ تساں نیک عمل کرو. اللہ دے تو اگوں ہاتھ عطا کیتے میں اللہ دے تاکہ تساں نیک عمل کرو. اللہ دے تو اگوں چہرہ عطا کیتے میں تاکہ تساں نیک عمل کرو. اللہ دے تو اگوں لتاں تے پیر عطا کیتے میں اللہ دے تاکہ تساں نیک عمل کرو. اللہ خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. زندگی موت دا مقصد کیا ہے نیک عمل تاکہ نیک عمل کرو نیک صالح عمل کرو. تے اللہ تعالیٰ نے پہلے نبیوں دی مثال دیتی ہم کہ نبی نیکی دی ہر کام میں جلدی کریں دیں. ہون صحابہ کرام دی مثال تو سامنے قرآن چو بیان کرنا. سورت دنا سورت المؤمنون تے 18واں سپارہ ہے. اللہ نے اپنے پیغمبر دے صحابہ دی مثال دیتی ہے کہ صحابہ جو ہنتا وہ بھی نیکی دی ہر کام میں جلدی کریں دیں نیکی دی ہر کام میں چگو دیں. سورت دنا سورت المؤمنون تے 18واں سپارہ اللہ تعالیٰ نے صحابہ کرام دی مثال بیان کی ہے. اللہ دے صحابہ کرام دی بھی عادت نہیں ہے او بھی نیکی دے ہر کام میں چگوں گوں دیاں او بھی نیکی دے ہر کام میں جلدی کریں دیاں. اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ دے یسارعون فی الخیرات. اللہ دے صحابہ کرام دی عادت ہیں اللہ دے نیکی دے ہر کام میں جلدی کریں دیاں نیکی دے ہر کام میں سبقت کریں دیاں. حدیث پاک دے جو تو اگو دلیل لے ماتے اپنا دعویٰ سچا کراں. اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا صحابی ہے جنہ دنائے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ. اے انصار دے وچوں سب تو زیادہ مالدار جڑے ویلے اللہ تعالیٰ نے قرآن دی آیت نازل کی دیئے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون. جدا معنی تے جدا مفہوم تے جدا ترجمہ ہے. اللہ کریم نے فرمائے دنیا کائنات دے تے رہن والے انسانو تساں ہوں ویلے تھوڑی نیکی نہیں میں پا سکدے جڑے ویلے تھوڑی تساں اپنے محبوب مال جو اللہ دے رستے دے وچ خرچ نہ کرو. کیا نہ کرو
جڑے قرآن دی آیت نازل تھی ہے کہ تو آکوں ہوں تساں ہوں ویلے تو نہیں نیکی نہیں میں پا سکدے، جڑے ویلے تو نہیں تساں اپنے محبوب مال جڑا تہاڈا پسندیدہ مال ہے، مثلا سونا ساکو زیادہ محبوب ہے او کو لکا کے رکھ دیں، چاندی ساکو زیادہ محبوب ہے، امب دا باغ ہوئے او ساکو زیادہ محبوب ہے، مالٹے دا باغ ہوئے او ساکو زیادہ محبوب ہے یا کوئی نہ نیڑے آونے نے کوئی ایک مالٹا پٹے تے ڈاڈا 1000 جرمانہ ہوندے تے لیندے تیری ضرورت ہے ایک کوئی عملی پٹ گنے کوئی غریب کھاون واسطے تے 20,000 بھی لیندے ہیں، اے ساکو زیادہ محبوب مالن تے اللہ نے یہ مسئلہ سمجھائے کہ تساں جے تنی اپنے محبوب مال چو خرچ کوئی نہ کرے سو ہوں ویلے تنی تساں نیکی نہیں پا سکدے۔ جی میں اساں مول صاحب کتھیں شادی دے اوتے کوئی کنجر نچن آویں تے اتھا لکھیں دے لاکھ ہزاراں دے ہزار انہیں اڑا چھوڑے دیں تاکہ انہیں کو پتہ لگے پیسے والا جوان ہے، تے اتھا مول صاحب مسجد اعلان کرے کہ مسجد دا کام کرواونے اے جننا مسجد دا فلاں کام ہے یا بجلی دا بل آ گئے تہاڈے تعاون نال اے مرکز چل دین تعاون کرو تے ہوں لے 10 روپے بھی والا جننا یقین کرو پھٹے ہوئے جڑا ہے او لب دین او نکال کے جن دیکھ کے او اللہ دے راستے خرچ کریں دیں۔ ناراض تا نہیں تھے بیٹھے ایویں گال سمجھنا سی تو کو مثال لے کے سمجھے سا تے اساں اللہ دے راستے چ خرچ نہیں سے کریں دے 10-20 روپے جن دی کوئی حیثیت بھی کوئی نہیں اوہی وے والا حسان منت لا کے یو کریں دے ول جلے مسجد چ نماز پڑھے سے دوسرا گال ہی نال سنیں گے کیونکہ اساں تعاون نہیں سے کریں دے مطلب تورے نال تو جو ساڈی گال نہ منے سے ساڈی گال نہ سن سے والا اساں تعاون بند کر دے سوں اے تساں بند بھی بھاویں کر دو اے اللہ دی رحمت تے اللہ دی توفیق نال اے مساجد تے مدارس چل دین روزی دیون والا رزق دیون والا کون ہے؟ اللہ دی ذات ہے، تو آکو بھی اللہ رزق دیتے اللہ دیون تے قادر ہے تے اللہ گھنن تے بھی قادر ہے یا کوئی نہ تے صحابہ ایک کوئی نہ ڈر دیاں نیکی دے ہر کام میں جلدی کریں دیں مال اپنا خرچ کر لیں دیں اپنے گھر رہیں دیں سوئیاں تک بھی اپنے میں دیواراں میں صفا کر کے اللہ دے رستے قربان کریں دیں یہ صحابہ دی سیرت ہے تے جلے قرآن دی آیت نازل تھی ہے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دے ہوئے اللہ دے نبی کو لوین اللہ دے پیغمبر اللہ نے اپنے قرآن سے اعلان کیتے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ دے نبی یہ سامنے جڑا باغ دے پے مسجد نبوی دے سامنے میں باغ ہی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دا تے انہیں کو بڑا پسندیدہ او باغ ہا اے محبوب انہیں دا باغ ہے جڑا انہیں کو چنگا لگدا انہیں دے سارے مال دے وچوں تے آکھن لگے اللہ دے نبی اے جڑا میرے سامنے باغ دے پے ہو اے میں اللہ دے رستے قربان پیا کرنا اللہ دے نبی جتھاں چاہو اے کو خرچ کرو میں اے اللہ دے رستے وقف پیا کرنا کیوں جلے قرآن دی آیت ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا باغ قربان کیتے اللہ دے آیت دے اوتے اللہ دے قرآن دے اوتے اور اے پتہ لگے کہ صحابہ دی سیرت ہے صحابہ دی عادت ہے صحابہ نیکی دے ہر کام میں جلدی کریں دے آن تے ساکویا تلقین ہے ساکوئی اللہ حکم نے دا پہ نیکی دے ہر کام میں جلدی کیتی کرو تے جیڑا ہون فائدے بیان کرے نا ٹائم مختصر ہے جیڑا بندہ نیکی کرے تے نیک اعمال کرے ول کو فائدے کیا تھیندن اللہ نے ول فائدے بھی بیان کیتے ہیں قرآن وچ سورۃ دنا سورۃ اعراف تے 8واں سپارہ ہے یاد کریں دے بیٹھے بھیا کوئی نہ سورتیں دنا سپارے دنا سورۃ دنا سورۃ اعراف تے 8واں سپارہ ہے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ دے جڑا بندہ نیکیاں کرے تے نیک اعمال کرے تے اچھے عمل کرے تے صالح اعمال کرے اللہ دے ولوں بندے کو فائدہ کیا تھیندے جی اللہ ول فائدہ کیا تھیندے اللہ کریم نے قرآن کریم دے اندر فائدہ بیان کیتے اللہ دے ان رحمت اللہ قریب من المحسنین اللہ دے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ دے پہلا فائدہ ہوں بندے کو اے تھیندے اللہ دے ساری رحمت ہوں بندے کو نصیبوں میں دیران دیئے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے ان دی دکان چ رحمت جڑا بندہ اچھے عمل کرے ان دے گھر چ رحمت جڑا بندہ نیک عمل کرے ان دے مکان چ اللہ دی رحمت جڑا بندہ نیک تے صالح عمل کرے ان دی عمر چ اللہ برکتاں پاڑے دران دے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے تے صالح عمل کرے ان دے کاروبار چ اللہ برکتاں پیدا کرنے دران دے تے
جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے ول اللہ پاک اندی صحت وچ برکت پیدا کرنے دا راں دے رحمت پیدا کرنے دا راں دے اللہ دے تو کو میں اللہ دی رحمت چاہیے اگر تساں برکت چاہندے ہو اپنی دکانداری وچ اگر تساں رحمت چاہندے ہو اپنے گھر تے اپنے مکان وچ اپنے کاروبار وچ میں اللہ دی رحمت تے میں اللہ دی برکت چاہندے ہو اللہ دے بل دنیا دے اوتے نیک عمل کرنا تہاڈی ذمہ داری ہے اللہ دے میں اللہ عرشاں تے بیٹھ کے اعلان بیٹھا کرے نا اللہ دے میرا تواڈے نال وعدہ ہے جڑے ویلے نیک عمل کرے سو تے اچھے عمل کرے سو اللہ دے ول تواکوں میں اللہ دی رحمت نصیب ہوے سی پہلا فائدہ اللہ دی رحمت نصیب ہوندی ہے جڑا بندہ نیک عمل کرے تے دوجا فائدہ ہن شارٹ کٹ گل تو کو سمجھنا دوجا فائدہ اللہ فرمے دے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے تے صالح اعمال کرے اللہ دے والا دوجا فائدہ ہوں بندے کو اے تھی نراں دے جی اللہ والا بیا فائدہ کیا تھی دے اللہ فرمے دے وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ سورۃ دنا سورۃ بقرہ تے دوجا پارا ہے اللہ کریم نے فرمائے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے تے صالح اعمال کرے اللہ دے ول ساری محبتوں بندے کو نصیبوں میں دیراں دیے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے تے صالح اعمال کرے تے ساڈا ایمان تے ساڈا عقیدہ جڑے بندے دے نال اللہ محبت پیار کرے جڑے بندے دے نال اللہ محبت کرے ول اللہ پاک بندے کو دنیا دے اوتے کہیں ذلیل و خوار نہیں تھی منڈے نراندا جڑے بندے دے نال اللہ محبت پیار کرے میرا ایمان تے میرا عقیدہ ول اللہ پاک بندے کو کہیں ذلیل نہیں تھی منڈے نراندا جڑے بندے دے نال اللہ محبت پیار کرے میرا تے میری جماعت دا ایمان تے عقیدہ ول اللہ پاک بندے کو کہیں موڑ دے تے کلا نہیں چھڑے نراندا جڑے بندے دے نال اللہ محبت پیار کرے ول اللہ پاک انہاں سارے مشکلاں حل کرنے نراندے اللہ کریم نے قرآن اعلان فرمائے اللہ کریم نے بے مقام دے تے فرمائے اللہ دے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین دو فائدے اللہ فرمے دے جڑا بندہ نیکیاں کرے تے نیک اعمال کرے پہلا فائدہ اللہ دے ساڈی رحمتوں بندے کو نصیبوں میں دیراں دیے تے اللہ دے جڑا بندہ نیک اعمال کرے تے اچھے اعمال کرے اللہ دے ول ساڈی محبتوں بندے کو نصیبوں میں دیراں دیے تے تریجا فائدہ اللہ نے قرآن وچ بیان کیتے اللہ دے جڑا بندہ نیک اعمال کرے تے اچھے اعمال کرے تے صالح اعمال کرے اللہ دے نیکی کرن والے بندے دی میں اللہ نیکی ضائع نہیں کردا ہوندا اللہ دے جڑا بندہ نیک عمل کرے بلا ساوندی نیکی کو سیف کر گھندے رہندے ہیں اللہ دے اون دی نیکی سیف کر کے اللہ دے دنیا دے اوتے وی اون بندے کو اجر عطا کردے ہیں تے آخرت دی نمہار بھی میں اللہ اون بندے کو اجر عطا کرے ساں یا اللہ کوئی مثال دا بیان کریں اللہ دا قرآن سورۃ دنا سورۃ کہف 15واں سپارہ اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ دے ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا
اللہ دے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ دے اساں دی نیکی کو ضائع نہیں سے کریں دے ہوندے رہن دے یا اللہ چوٹی زرین دے لوگ تیرے کے سوال بیٹھے کریں دے نا اللہ والا کوئی مثال تا سمجھا میں اللہ فرمے دے ذرا پڑھوا سارے قرآن دا مطالعہ تا کروا ذرا سارے قرآن کو تا پڑھوا اللہ دے اساں حضرت یوسف علیہ السلام کو کنان دی بستی تو چاہ کے اساں مصر دا بادشاہ بنائے مصر دا وزیر خزانہ بنائے سے اللہ لاجیا بنائی اللہ یا اللہ کیوں بنائی اللہ دے کیونکہ حضرت یوسف علیہ السلام دے اندر نیکی موجود ہے بھرا چہرے دے اتے تھپڑ مرے دے رہ گئے حضرت یوسف علیہ السلام چپ کر کے بھراویں دے نال نیکیاں کریں دا رہ گئے اے بھراویں نے گھروں کڑ ڈیتے حضرت یوسف علیہ السلام صبر کر کے نیکیاں کریں دے رہ گئن بھرا ظلم دے پہاڑ کریں دے رہ گئن ظلم و ستم کریں دے رہ گئن حضرت یوسف علیہ السلام چپ کر کے بھراویں دے نال نیکیاں کریں دے رہ گئے اللہ نے انہاں دی مثال بیان کی تھی سورۃ دنا سورۃ یوسف 13واں سپارہ اللہ دے انہو من یتقی و یصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین یوسف کو اللہ نے مصر دا وزیر خزانہ بنایا کہ نہ بنایا یہ انہوں دی نیکی ہے اللہ دے انہیں صبر کریں دے بھرا ظلم کریں دے رہ گئے تھپڑ مارے نے ابے دی اکھیں کے دور کر دیتے نے گھروں پہ گھر کیتے نے وطنوں پہ وطن کیتے نے ولاوی یوسف پیغمبر نے اپنے بھراویں دے نال بد عملی نہیں کی تھی انہیں دے اتے ظلم نہیں کیتا اللہ دے انہیں دی نیکی دیکھ کے اسا انہیں کو مصر دا وزیر خزانہ بنے تھے مصر دی حکومت دا حصے دار اسا مقرر کیتے جڑا بندہ نیکی کرے کیا تھیں دے اللہ ان دی نیکی ضائع نہیں کریں دا رہا کتنی فائدہ تھی گئن پہلا فائدہ جڑا بندہ نیک عمل کرے یاد کریں دے ہو جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ دی رحمتوں بندے کو نصیبوں میں دران دیئے جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے تے دوجا فائدہ اللہ دی محبتوں بندے کو نصیبوں میں دران دیئے تریجا فائدہ جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ پاک ان دی نیکی کو ضائع نہیں کریں درانا تے چوتھا فائدہ جڑا بندہ نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ دے ان الحسنات یذہبن السیئات سورۃ دنا سورۃ ہود تے 12واں سپارہ اللہ دے جڑا بندہ نیکیاں کرے تے نیک عمل کرے تے اچھے عمل کرے اللہ دے ول اساں دے گناہیں کو نیکیاں دے اندر تبدیل کرنے دے راندے ہیں بندہ ساری زندگی اللہ جانا فرمانیاں کریں دا رہے منye ساری زندگی اللہ جا بغاوتہ کریں دا رہ گئے ساری زندگی گناہ کریں دا رہ گئے ساری زندگی اللہ جانا فرمانیاں کریں دا رہ گئے اللہ دے ہون نیک عمل کرے تے اچھے عمل کرنا شروع کر دے وے اللہ دے ساڈا وعدہ ہی بندے دے نال اللہ دے اسائیں دا نہیں دے گناہیں کو نیکی دے اندر تبدیل کر دے سوں یا اللہ کوئی مثال دا بیان کرو اے حدیث پاک دے وچوں مثال بیان کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابیان صحیح بخاری دی حدیث ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث دے راویان حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کریں دن اساں اللہ دے پاک پیغمبر دے نال کھڑے ہوئیاں سے ایک بندہ اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آ گئے آ کر کے آکھن لگے اللہ دے پیغمبر میرے کہے کہ یو جیاں گناہ ہو گئے اللہ دے نبی جڑے گناہ دے اتے حد نافذ سی دیئے لہذا تسا میرے اتے حد نافذ کر دیو اللہ دے پاک پیغمبر نے بندے دی گال سنیے آپ نے اے نہیں پوچھا کہ یو جیاں گناہ کیتے تے کیڑا گناہ کیتے نماز دا ٹائم ہو گئے اللہ دے پاک نبی مسجد وچ آ گئے آ کر کے نماز ادا کیتیاں نے تے صحابہ کرام کو نماز پڑھائیاں نے نماز پڑھاون دے بعد سلام پھر
پھیرن دے بعد اے بندہ والا اللہ دے پاک پیغمبر دی خدمت چا گئے. اللہ دے نبی نماز کے پہلے میں تواڈے کے آیا میں میرے کے گناہ ہو گئے تے غلطیاں ہو گئی ہیں. اللہ دے نبی لہٰذا میرے اتے حد نافذ کر رہے ہو. اے توجہ کرے سو تے گال تو کو سمجھا سی. اے میں تو کوئی یو جی نقطے دی بات سمجھاونا چاہنا, یو جی مسئلہ میں تورے سامنے رکھنا چاہنا. اگر تورے دل تے دماغ دے اندر بہ گئی اللہ توری زندگی تبدیل کرنے سی. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا یارا ذرا اے طرح سامنے علیس قد صلیت معنا, کیا تین سارے نال نماز کوئی نہیں پڑھی؟ اللہ دے نبی تورے نال نماز پڑھی ہے میں. آپ نے فرمایا فَإِنَّ اللَّهَ قَدْ غَفَرَ لَكَ ذَنْبَكَ. آپ نے فرمایا تیرے ہی نماز پڑھن دی وجہ دے نال اللہ پاک نے تیرے ہی گناہ کو معاف کر چھوڑے. نماز پڑھنا کہ جڑی وڈی نیکی ہے. نماز پڑھنا دے نال گناہ معاف تھیندن. قرآن دی تلاوت کرن کہ جڑی تنا نیکی ہے. آپ نے فرمایا الف لام میم. میں یہ نہیں آگا کہ الف لام میم ایک حرف ہے. آپ نے فرمایا الف علیحدہ لام علیحدہ میم علیحدہ. جڑا بندہ الف لام میم اے تری لفظ نال رلا کے پڑھے اللہ پاک ہی بندے کو تری نیکیاں عطا کرنے دران دے. جڑا بندہ قرآن دی تلاوت کرے, قرآن دی تلاوت کے جتنا نیکی ہے نماز پڑھن دے نال اللہ گناہ معاف کرن دے. تے ساکو کوئی جننا فکر بھی کوئی نہیں نماز دی کہیں قرآن کو کھول کے اساں ڈٹھا نہیں. اللہ دی قسم چاہ کے آنا ساڑے ہی وسیب تے ساڑے علاقے چ ساڑے ہی میں اپنے ملک پاکستان دی گال کر. اے بڑے بزرگ تے ساڑے بڑھڑے یو جین جنہیں کو نماز نہیں اندی, جنہیں کو نماز دا طریقہ نہیں اندا ہیں. یو جن لوگ بھی ہیں سارے نوجوان یو جن جنہیں کو نماز جنازہ دا طریقہ بھی نہیں اندا تے نماز جنازے دے دعاؤں. بلکہ اے تا چلو دور دی گال ہے یو جن لوگ بھی ہیں غسل دا طریقہ ہی نہیں اندا. حالانکہ جڑا ساری پاکیزگی دا سبب ہے, پاکیزگی جن نال اساں جن نال غسل کرن دے نال بندے دے وچوں جڑا خوشبو پیدا تھیندی ہے. وہ غیر مسلم لوگ ہیں نا انہیں کو پاکیزگی دا پتہ کوئی نہیں, انہیں دے نال بندہ بہ نہیں سکدا. اے جڑے سعودی عرب ویندن انہیں کے پوچھو کہ انہیں کے جڑا بو اندی ہے کیونکہ انہیں اے جڑا سنت طریقہ کہیں نہیں, غسل کہیں نہیں, طہارت کہیں نہیں. تے آج سارے نوجوان بھی ہو جائیں یا سارے جڑا بہت سارے دوست بھرائی ہو جائیں جنہیں کو غسل دا طریقہ نہیں اندا. ساری زندگی گزر گئی ہے ساری جننا لوگیں جا غیبتاں کریں دے ہوئیں, لوگیں جا چگلیاں کریں دے ہوئیں. ساری زندگی ساری گزر گئی ہے مربع کمیں دے ہوئیں, زمینہ کمیں دے ہوئیں, لوگیں دے پلاٹیں دے ہوتے نحق قبضے کریں دے ہوئیں. ساری زندگی ساری گزر گئی ہے اللہ دی نافرمانی تھی, اللہ دی بغاوت ہے. ساکو عقیدہ توحید دا پتہ کوئی نہیں, ساکو اللہ دی پہچان کوئی نہیں, ساکو اللہ دا تعارف ہی کوئی نہیں. ہے چودھری صاحب ہے نمبردار ایندے جہاں مالدار کوئی نہیں, ایندے جہاں چودھری تے بڑے رکھ. کیا کروں تواری یو جی چدرار دی, کیا کروں توارے جے یو جی مربیں دی تے زمینیں دی تے رقبیں دی مال و دولت دی, جے کو اللہ دا تعارف نہ ہوئے, اللہ دی پہچان نہ ہوئے. اللہ نے ساکو یہ زندگی عطا کی تھی تاکہ تساں دنیا دے ہوتے نیک تے صالح عمال کرو. ساڑے کو اگر ساکو دین اسلام دا تعارف ہویا, ساکو دین دی پہچان ہویا, اج ساڑے معاشرہ اے جننا اے امن دا گہوارہ ہویا. آج تھا ملک پاکستان ہے زندگی بسر پہ کریں دیں. ساکو یقین کرو لگدا ہی میں محسوس ہی میں تھی دے جی میں اتھا کوئی کہیں کوئی جان نہیں نہ ہوئے, کیونکہ ساڑے چ نیکی ختم تھی گئی ہے. کمیندے ڈھیر ہیں, بے برکتی ہے, مربے پہلے والے سارے بزرگ بابے ہونے ہیں, زمینہ کوئی نہ ہونے ہیں, اتنا جڑا انہیں کے ذریعہ معاش تے انہوں دی آمدنی کوئی نہ ہوندی. لیکن یقین کرو وہ برکت بہت زیادہ ہے, اتفاق بہت زیادہ ہے. معاشرے جنہاں سارے ٹھیک ٹھاک ہیں, آج کمیندے ڈھیر ہیں, مربے بھی ہیں, زمینہ بھی ہیں, دکانداری بھی ہے, کاروبار بھی ہے, بے برکتی ہے. گھر چ اتفاق کوئی نہیں, لڑائی جھگڑے عام ہیں. او پہلے برکت پتہ کیوں ہوندی؟ ساڈے او جڑے پہلے والے لوگ ہن انہاں دی ساری نمہار گزر دی تے اللہ دے قرآن دی تلاوت وچ گزر دی تے جلے قرآن جلے اذان دی آواز آوے تے حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز آوے وہ اپنے رقبے تے مربے تے زمینہ تے تجارت تے کاروبار دکانداری چھوڑ کے اللہ دے گھر وچ اندیاں تے نماز پڑھ دیاں. ہی وجہ کہ اللہ نے انہاں دے کاروبار وچ انہاں دے گھر وچ اللہ نے برکت رکھی ہے.
جنہوں اساں دین کے دور تھے ہیں، بے برکتی عام تھی گئی ہے، معاشرے قتل تھی گئے، دلائل کافی سارن، ٹائم ختم ہو گئے۔ میں طالب علم دیو درد دل تھی ہے تمہارے سامنے گزارش ہے، نیک تے صالح اعمال کرو، نیکیاں کرو، قیامت علی دیوہار اللہ دی عدالت وچ کم آوڑن تا نیک اعمال کم آوڑن۔ اگر کام صراط مستقیم تو ہوں والے بندہ گزر سکسی، جڑے ویلے نیک اعمال حسین اللہ دی جنت وچ ہوں والے بندہ داخل تھی سی، جڑے ویلے اے نیک اعمال موجود حسین اے اللہ دے پاک پیغمبر دے ہتھیں دے وچوں حوض کوثر دا پانی تا نصیب تھی سی، جلے ساڑے اے پلے چ نیک اعمال حسین، نیک اعمال کوئی نہیں تے اللہ دی جنت وچ نہیں سے داخل تھی سکدے، نیک اعمال کوئی نہیں صراط مستقیم تو اے گزرنا مشکل ہے، نیک اعمال کوئی نہیں تے اللہ دے پیغمبر دی شفاعت دے حقدار نہیں سے بن سکدے۔ اللہ کے دعا ہے اللہ تو حکم کو عمل دی توفیق عطا فرماوے، اللہ قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرماوے، آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.